قاسم فوٹوگرافر جنگ۔ سائیں، ستھی نئیں دے بندے بیٹھے ہو۔ ول ترن دا جے کدی آمدا ہووے، بیلی ڈبدے ترنے پوندے۔ بندہ ہووے وی تارا، اوندیاں اکھیں دے سامنے سجن لڑھ جاوے، لعنت نہیں اس ترن تے؟ بندہ دھرک تاں مارے، کوشش تاں کرے نا۔ ول ترن دا جے کدی آمدا ہووے، بیلی ڈبدے ترنے پوندے۔ او کوئی سجن مصیبتی آ جاوے، ڈنگ چار گزارنے پوندے۔ میں قاسم راٹھ ہاں شاعری وچ، چتوں مرد نتارنے پوندے۔ کوئی نسلی وڈھ لے دکھ کوئی نہیں، لٹ ڈھونڈ کے مارنے۔ مہربانی۔ کوئی نسلی وڈھ لے دکھ کوئی نہیں، لٹ ڈھونڈ کے مارنے پوندے نے۔ اور ایہہ جیہڑی خواہش دا اظہار کرنا ہے نا جی، ایہہ تاں غریب بندے دا حق ہے، خواب وی ویکھ سکدا ہے۔ ہک بندے دی نا خواہش تہانوں میں وکھاونی ہے۔ آہندا ہے، سردار مصور خان، تھوڑے تے توجہ چاہساں کہ ہک رات مسافر ڈھول ہووے۔ ہک رات۔ خواہش ہوندی۔ ہک رات مسافر ڈھول ہووے، اوندے راہ تے کلا گھر ہووے۔ ہک رات مسافر ڈھول ہووے، اوندے راہ تے کلا گھر ہووے۔ ہک کم ہور ہووے، اتوں کݨیاں لہون ہنیر گھلے، اونوں قاسم بھجݨ دا ڈر ہووے۔ اتوں کݨیاں لہون ہنیر گھلے، اونوں قاسم بھجݨ دا ڈر ہووے۔ یار ہک کم ہور ہووے، وت کڑکے بدل تے بجلی لشکے، اوندے سامنے میرا در ہووے۔ او سد مارے میں باہر آواں، اوندے پیر ہوون میرا سر ہووے۔ واہ واہ۔ مہربانی سائیں۔ مہربانی۔ توں وسیں، چنا وسے، پنجے 12 وسدیاں۔ ہک انہاں آوݨا تے ویکھ کے چن چڑھ ونجݨا۔ عاقب بھائی خان راج، انہاں آوݨا، ایندے چ اخیر تے میں ہک مثال دتی ہے، دوہڑا اس واسطے سنائیندا پیا۔ انہاں آوݨا تے ویکھ کے چن چڑھ ونجݨا۔ اساں کرنی سو سو داری۔ کجھ بندیاں نوں اکا راس نہ آئی ساڈی مفت دی تابعداری۔ کجھ بندیاں نوں اکا راس نہ آئی۔ مہربانی حاجی صاحب جی، مہربانی سردار مصور خان، مہربانی حضور۔ انہاں آوݨا تے ویکھ کے چن چڑھ ونجݨا۔ اساں کرنی سو سو داری۔ کجھ بندیاں نوں اکا راس نہ آئی ساڈی مفت دی تابعداری۔ کجھ بندیاں نوں اکا راس نہ آئی ساڈی مفت دی تابعداری۔ اور سانوں سجݨاں قاسم انج چھنڈیا ہے، ہک واری نہیں، لکھ واری۔ جیویں کہیں مسکین دی بھوئیں ونڈ چھوڑے چٹی لے کے کوئی پٹواری۔ جیویں کہیں مسکین دی بھوئیں ونڈ چھوڑے چٹی لے کے کوئی پٹواری۔ کیا بات ہے۔ اور ڈاکو چور تے مجرم لک نہیں سکدے۔ ہک تاڑی مریسو، میں تھوڑا جیہا فولڈر چینج کراں۔ او اگے کیسٹاں آؤندیاں ہن ساڈے زمانے وچ، دوآ پاسا لیندے ہن کڈھ کے نا۔ ڈاکو چور تے مجرم لک نہیں سکدے، جے ہووے جذبہ نیک سپاہی اچ۔ اوئے چنگی نسل دا کتا ہی وڑن نہیں دیندا کسے اوپری شے نوں واہی اچ۔ انج غربت قاسم منج کر سٹیا اے، تیری حاکم لاپرواہی اچ۔ بندے گردے ویچ کے آٹا لیندے ہن، توں ٹھگ سلطان دی شاہی اچ۔ بندے گردے ویچ کے آٹا لیندے ہن، توں ٹھگ سلطان دی شاہی۔ جی، میں عاقب بھرا دا حکم ہے کہ جیندی قید اچ ہائیں، اوندے راج دے وچ ہتھ کڑیاں پٹݨ وی جرم ہے۔ میں ہک اشارے نال تہانوں دوہڑا سنیندا پیا۔ جیندی قید اچ ہائیں، اوندے راج دے وچ ہتھ کڑیاں پٹن وی جرم اے۔ سنے بیڑیاں ٹرن the حکم ڈھہیندا اے، پچھاں واپس ہٹن وی جرم اے۔ اور بدھی ہوئی اے سوچ غلامی وچ، سچی گل تے ڈٹن وی جرم اے۔ اس دیس اچ قاسم جیندے آں، جتھے اتھرو سٹن وی جرم اے۔ اس دیس اچ قاسم جیندے آں۔ مہربانی شعیب۔ جی، میں نوکری دینا۔ سائیں، جیندی قید اچ ہائیں، اوندے راج دے وچ ہتھ کڑیاں پٹن وی جرم اے۔ سنے بیڑیاں ٹرن the حکم ڈھہیندا اے، پچھاں واپس ہٹن وی جرم اے۔ بدھی ہوئی اے سوچ غلامی وچ، سچی گل تے ڈٹن وی جرم اے۔ اس دیس اچ قاسم جیندے آئیں، جتھے اتھرو سٹن وی جرم اے۔ اور دو شعر بڑے کوڑے جیہے سنینا، لیکن مجمع چ کوئی وی بیٹھا ہووے رن مرید، اس توں معذرت نال۔ نہیں جی، وچ ہوندا وی ہے اندر والا۔ بہرحال اگر تسی کسے نوں جاندے وی ہو تاں تساں میں ادھر ویکھنا ہے۔